جی محترم، مینوں دو پکھنواں دے پیار دی اک سٹوری دی جیہڑا اے اوہ خصوصی فرمائش آئی۔ محترم، کہ اک بندے نوں شکار دا بڑا شوق آ، اس نوں صیاد آکھ لو، شکاری آکھ لو۔ اوہ شکار واسطے نکلیا نا، تاں اک درخت اتے اس نوں دو طوطے نظر آئے۔ طوطے کجھ ویسے وی خوبصورت ہوندے نیں، کلر ولوں وی، ویسے اللہ پاک دی ذات نے اوہناں نوں بہت خوبصورت بنایا۔ کجھ اوہناں دا پیار اس نوں بڑا پسند آیا کہ کدی پیار دے وچ شاخاں اوہ بدل لین، کدی ہکی شاخ تے آ کے بہہ جان۔ اوہنوں اوہ بڑے پسند آئے۔ اس پھدن دی کوشش کیتی، لیکن ایہہ کہ دوواں نہ پھد سکیا۔ ہک نوں اس قید کر لیا، ہک اس توں قید نہیں ہویا۔ اس نوں لیا کے گھر رکھیا، اس نوں خوراک دیوی، اس اتنی کھانی جس نال نہ اوہ مر سکے اور نہ جی سکے۔ کجھ ڈنگ لگے، کجھ عرصے توں بعد مالک نکلیا نا، تے اس نوں آکھدا کہ مالک، اگر جنگل نوں چلے ہو تاں میری اک عرض آ۔ مالک آہدا کہ دس۔ اوہ اوہنوں آہدا کہ اس راہ توں گل جے گزر ہووی، میرا صرف سلام اپڑائیں چا۔ اس راہ توں گل جے گزر ہووی، میرا صرف سلام اپڑائیں چا۔ جس شجر توں قید غریب کیتئی، ہر شاخ تے نظر بھوائیں چا۔ تے جدی ویکھ لیں چونج کھبلیٹ چ ہوئی، میری ان گزران سنائیں چا۔ کیویں نبھدی پئی تنہا دی اے، حالات ضرور دسائیں چا۔ محترم، مالک جد جنگل دے وچ اس درخت دے کول پہنچیا نا، تے جتنے وی اوہ پرندے ہن نا، اوہ اڈ گئے۔ لیکن ہن ہک اوہ طوطا جیہڑا اس دا سنگی ہا نا، اوہ نہیں اڈیا۔ اور اتفاقاً قدرتی طور تے اوہ افسردگی وچ اس اپنی چونج کھبلیٹ چ دتی ہوئی سی، اس ویکھیا وی نہیں تے اڈیا وی نہیں۔ اس جا کے سلام اس نوں دتا، تھوڑی دیر توں خاموش رہیا۔ اس توں بعد اوہ اتوں پھڑکدا ڈگا اور زمین تے اوہنے اس دی جند نکل گئی، مر گیا۔ ہن کجھ منظر وی ایسا اوہ سوچدا آیا کہ اس نوں واپسی جا کے جواب کے دیساں، اور طوطا جیہڑا اوہ جیہڑا گھر قید آ، اوہدا بے صبری نال مالک دا انتظار کردا پیا۔ مالک جد گھر اپڑیا نا، تاں اوہ طوطا اس نوں آہدا کہ مالک، میری عرض دا کے بنیا؟ ہن اوہ مالک اس نوں آہدا کہ دساں کی مجبور سلام دتا، چونج دے کھبلیٹ چ روئے۔ دسی گل تفصیلاً گزر تیری، تھوڑا یاد کسے وچ کھوئے۔ تے اوہ منظر دسن دے قابل نہیں، اللہ جاندا وت کے ہوئے۔ تے ڈٹھا شاخ توں سن گزران تیری، اکھیں ویہدیاں پھڑکدا موئے۔ جدوں اس طوطے اس دی موت دا سنیا تے اپنا سر اس پنجرے دے نال مارنا شروع کر دتا، کیونکہ پیار آ نا، پیار دی اک حد ہوندی اے۔ کیونکہ بندہ کوئی وی چیز جیہڑی، جس وقت اس دی پیاری چیز نکھڑ جائے نا، اوہ اپنا جینا بے مقصد سمجھدا۔ اس جدوں اپنا سر پنجرے دے نال مارنا شروع کر دتا، اوہ مالک اس نوں آہدا کہ توں اپنی انج موت نہ کر۔ اس دروازہ کھول دتا۔ اس آکھیا، جا ٹر جا، میں تینوں آزاد کردا۔ اج توں میں تینوں آزاد کردا، جا ٹر جا۔ اوہ اوہنوں آہدا کہ ہن قید رکھیں یا چھوڑ دیویں، نہیں جیونا قطعاً یقین۔ ہن قید رکھیں یا چھوڑ دیویں، نہیں جیونا قطعاً یقین اے۔ جیہڑے قید چ جیندیاں دینہہ گزرے نیں وی، مگروں ہائی تلقین اے۔ تے میرے جگر دے ہسڑیاں زخماں دی اوہدا جیون ہا تسکین اے۔ جداں اوہ نہیں وکھرا جی سکیا، میرے پیار دی گل توہین اے۔ اس بندے دی اکھیں دے سامنے اس طوطے دی موت ہو گئی۔ اس اپنا سر پنجرے دے نال مار مار کے نا، اس اپنی موت کر لئی۔ تے وت اوہ بندہ اتنا رویا کہ جس دی انتہا نہیں۔ اس بندے وت کدی کسے پرندے نوں قید کرن توں توبہ کیتی۔ تے اللہ پاک دی بارگاہ وچ عرض کردا کہ اللہ معاف کریں میں ظلمی نوں، اللہ معاف کریں میں ظلمی نوں، ہتھ بنھ صیاد کھڑوئے۔ دو دل آہے ہک دل دو کیتن، کیڈا ظلم غریب تے ہوئے۔ تے ہک قیدی سن کے پھڑک پیا ہے، جیہڑا شاخ تے عمراں رویا ای، تے اوہدی موت دا سن کے پنجرے نوں دو ٹکراں مار کے موئے۔